قاتل المتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله برضوانا صدق اللہ العلی العظیم سامعین محترم ہما قسم دی حمد و ثنا اور تمام قسم دیاں تعریفات تحمیدات تمجیدات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین امام الحرمین والقبلتین جد الحسن والحسین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے دوستو اور بزرگو قابل صد احترام معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں قرآن پاک دے جس مقام نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے اس مقام دے اندر مالک کائنات نے نبی علیہ الصلوۃ والسلام دی اور آپ دے یاراں دی عظمت دا تذکرہ کیتا ہے اللہ فرماندے نے محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معہ اشداء علی الکفار اور جڑے آپ دے ساتھی نے وہ کافراں واسطے بڑے سخت نے رحماء بینہم آپس دے اندر بڑے نرم دل نے تراہم رکعاً سجدین یبتغون فرمایا تسی ویکھو گے انہاں دے متھیاں تے سجدے کر کر کے نشان پہ چکے نے یبتغون فضلا من اللہ و رضوانا او تے ہر ویلے اللہ دا فضل اور اللہ دی رضا مندی اور اللہ دی خوشنودی حاصل کردے نے میرے دوستو اور عزیزو محرم الحرام جیویں شروع ہوندا ہے تسی گلیاں دے اندر بازاراں دے اندر چونکاں دے اندر چرستیاں دے اندر ویندے ہو طرح طرح دیاں آوازاں آ رہی نے ہائے ہائے اوئے اوئے کدے جناب خون دیاں چھٹاں نظر آ رہی نے کدے تہانوں سینہ کوبی نظر آ رہی ہے کدے تہانوں علم نظر آ رہا ہے کدے تہانوں تازیہ نظر آ رہا ہے اور بالخصوص محرم الحرام دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے جو یار نے یعنی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین جڑے پوری کائنات دے توتے اور پوری کائنات دے بہترین لوگ نے انہاں تے تبرہ کیتا جاندا ہے انہاں تے الزام تراشیاں کیتیاں جاندیاں نے لو جی صحابہ اکرام نے اہل بیت نو صحیح نہیں سمجھیا صحابہ اکرام نے اہل بیت دی عزت نہیں کیتی صحابہ اکرام نے اہل بیت دی توقیر نہیں کیتی اہل بیت گلیاں چ رل گئے بازاراں چ رل گئے انہاں کسے پوچھیا ہی نہیں تسی احباب بھی میڈیا تو واقف ہو سوشل میڈیا اور اخبارات اور فیس بک نیٹ استعمال کر دے ہو تسی بھی کلپ سنے ہوں گے بڑے بڑے ظالمہ نے اور بڑے بڑے گستاخان نے صحابہ نے صحابہ اکرام دے بارے بڑیاں بڑیاں
معاذ اللہ ثم معاذ اللہ گندیاں باتاں کیتیاں اور صحابہ اکرام تے طرح طرح دیا الزام تراشیاں لگائیاں. میں اج دے اس خطبہ جمعہ دے اندر یہ بات تہاڈے گوش گزار کرنا چاہنا. تسی اللہ دے فضل و رحمت دے نال چنگی امر سیدھو ارد گرد تشریف لے آئے ہو اور یہ بات اج سارے حباب پلے بن کے لے جاؤ. اے جڑا صحابہ کرام تے الزام ہے نا, لو جی انہاں نے اہل بیت نو صحیح نہیں سمجھیا, اہل بیت نو چنگا نہیں سمجھیا, اہل بیت نو پوچھدے نہیں رہے. اے صحابہ کرام تے بہت بڑا الزام ہے اور صحابہ کرام تے بہت بڑا بہتان ہے. میں قربان جاواں او نبی دے یار آپ دے وفادار جنہ دے بارے مالک کائنات نے قرآن کریم دے اندر فرمایا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى, جنہ نبی دے یار سن جنہ نبی دے صحابہ سن اللہ فرما دے نے اسی سارے دے نال جنت دا وعدہ کیتا ہے. اچھی ذرا سارے مل کے کہو سبحان اللہ. کیڑا بےمان اند ہے صحابہ معاذ اللہ جنمی نے, کیڑا بےمان اند ہے صحابہ ایمان تو پھر گئے, کیڑا بےمان اور ظالم اور کذاب یہ بات اند ہے صحابہ نبی تو بعد ایمان تو پھر گئے. میرے دوستو میرے عزیزو قابل صد احترام اسلامی روحانی ماں اور بہنوں گلتے غور کریا جے اور گلتے توجہ کریا جے اور گل نو پلے بن کے لے جایا جے. صحابہ اکرام تے وہ عظیم ہستیاں نے وہ عظیم شخصیات نے جنہاں دے بارے مالک کائنات نے قرآن تے اندر صرف ایک مقام تے نہیں بے شمار مقامات تے جنت دا اعلان کیتا ہے اور انہاں دے نال جنت دے اللہ پاک نے وعدے کیتے نے. دو چار قرآن پاک دی آیتاں سنو. مالک کائنات نے فرمایا صحابہ اکرام دے بارے اللہ فرماندے نے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. فرمایا صبر کرنے والے, سچ بولنے والے, روزہ رکھنے والے. مالک کائنات نے فرمایا فرما برداری کرنے والے, صبح سحری دے ویلے اٹھ کے اللہ دی ذات دے کولو معافیاں منگن والے, استغفار کرنے والے. قرآن کریم دا دوجا مقام اللہ پاک صحابہ کرام دے بارے فرما رہے نے. مالک کائنات نے اس بات دا اعلان فرمایا فرمایا التائمون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ. مالک کائنات نے فرمایا میرے نبی دے یار میرے کولو توبہ کرن والے, میرے نبی دے یار میری عبادت کرن والے, میرے نبی دے یار رکوع کرن والے, میرے نبی دے یار سجدے کرن والے, میرے نبی دے یار نیکی دا حکم کرن والے, برائی تو منع کرنے والے. مالک کائنات نے فرمایا وبشر المؤمنین, فرمایا اینا مومنہ نو خوشخبری سنا دیو, مومنہ نو خوشخبری دے دیو. اور چنگی امر سیدیو دے باسیو ارد گرد آن والے ہو, قرآن و سنت دے پروانے ہو, ایمان نے اس بات دا جواب دیا دے. اللہ پاک مومنین کہہ رہے ہیں تے مل کے بولو کنہ نو کہہ رہے ہیں, اچھی آواز نہیں آ رہی, ذرا مل کے بولو اللہ کنہ نو کہہ رہے. صحابہ اکرام نو اللہ پاک دی ذات فرما رہے نے, فرمایا وبشر المؤمنین. قرآن کریم دا تیجا مقام مالک کائنات نے فرمایا اس عظیم ہستیاں دے بارے فرمایا اولائک ہم المؤمنون حقا لہم درجات عند ربہم و مغفرۃ و رزق کریم. اللہ پاک فرما رہے نے اے تے سچے مومن نے, اے تے پکے مومن نے. لہم درجات عند ربہم, اللہ دی ذات دے کول انہاں دے واسطے بڑے درجے نے, اللہ دی ذات دے کول انہاں دے واسطے بخشش ہے, اللہ دی ذات دے کول انہاں دے واسطے اچھا رزق ہے, رزق کریم اللہ دی ذات دے کول انہاں دے واسطے یعنی صحابہ کرام دے واسطے. اس واسطے میرے دوستو میرے عزیزو صحابہ کرام تے وہ عظیم ہستیاں نے
جڑے ایمان تے پکے رے، ایمان تے ڈٹے رے، ایمان تے مضبوط رے۔ ایویں لوکی گلاں کردے نے، لو جی نبی دی وفات تو بعد معاذ اللہ صحابہ پھر گئے، نبی دی وفات تو بعد صحابہ ایمان تو پھر گئے۔ اوئے ایویں دیا گلاں نہ کریا کرو۔ اگر تسی چاہندے ہو شیعہ سنی اتحاد ہو جائے، اگر تسی چاہندے ہو ملک پاکستان دے اندر امن دی فضا قائم ہو جائے، اگر تسی چاہندے ہو اختلافات ختم ہو جان، اگر تسی چاہندے ہو لڑائیاں جھگڑے فساد ختم ہو جان۔ اور جدوں محرم الحرام چڑھدا نا، محرم الحرام چڑھدا ہے، ادھروں جناب سی پی او، ادھروں ڈی پی او، ایس ایچ او، آئی جی، سارے مکتبہ فکر دے علماء نو اپنے کول جمع کر لیندے نے، اور اکٹھے کر کے بھلا کی آندے نے، اتحاد کر لو، اتفاق کر لو، ایک ہو جاؤ، پکے ہو جاؤ، اختلافات چھڑ دیو۔ میرے دوستو، میرے عزیزو، میں تہانوں ایک نسخہ دے کے جا رہا، اللہ ذوالجلال دی قسم ہے، اگر شیعہ صحابہ کرام دے بارے اسی طرح بکواسات کر دے رہے، صحابہ کرام تے اسی طرح تبرہ کر دے رہے، صحابہ کرام تے اسی طرح الزام تراشیاں لگا دے رہے، پھر ملک پاکستان کی پوری دنیا دے اندر اتحاد نہیں ہو سکتا، اتفاق نہیں ہو سکتا۔ ہاں اگر تسی چاہندے ہو اتحاد ہو جائے، اتفاق ہو جائے، لو فارمولا میں تہانوں دینا۔ ایک ایسی شخصیت ہے، ایک ہستی ہستی ہے، جنہ دا نام نامی اس میں گرامی ہے، شیر خدا حضرت علی المرتضی۔ اچھی ذرا سارے مل کے کہو ہاں، رضی اللہ تعالی عنہ۔ اے جڑی ہستی ہے نا، شیر خدا دی ہستی، شیر خدا دی شخصیت میں تہاڈے سامنے پیش کر رہا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ میرے دوستو، کون علی نے؟ قاری القرآن علی نے۔ کون علی نے؟ شیر خدا حضرت علی نے۔ کون علی نے؟ حسنین دے بابا جان حضرت علی نے۔ کون علی نے؟ سیدہ فاطمہ دے شوہر علی نے۔ ارے کون علی نے؟ جنتی سردار علی نے۔ اچھی مل کے کہو سبحان اللہ، جنتی سردار حضرت علی نے رضی اللہ تعالی عنہ۔ دیکھو میں منبر تے کھڑا ہو کے اور مسلک اہل حدیث دی مسجد دے اندر کھڑا ہو کے، با وضو کھڑا ہو کے اس بات دا اعلان کر رہا ہوں، اوے علی شیر خدا ہے، علی قاری قرآن ہے، اوے علی سیدہ فاطمہ دے شوہر نے، علی جنتی نے۔ اگر تو اختلاف ختم کرنا چاہتا ہے، تو ہی اپنے منبر تے کھڑا ہو کے اس بات دا اعلان کر دے۔ ہاں ابو بکر بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، طلحہ بھی جنتی ہے، زبیر بھی جنتی ہے۔ میرے دوستو، میرے عزیزو، حضرت عبداللہ بن زبیر بھی جنتی نے۔ اور اگر چاہندے ہو اختلاف ختم ہو جائے، فرقہ واریت ختم ہو جائے، تسی کہو ہاں ابو بکر بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے، اسی اس بات دا اعلان کر رہے ہیں اللہ دے فضل و رحمت دے نال۔ اور جتنے آپ دے اہل بیت نے سارے جنتی نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ وہ بھی جنتی نے، سیدہ فاطمہ وہ بھی جنتی نے، حضرت حسن بھی جنتی نے، حضرت حسین بھی جنتی نے، میں قربان جاواں امام زین العابدین بھی جنتی نے، امام کاظم وہ بھی جنتی نے، اور امام علی رضا وہ بھی جنتی نے۔ میرے دوستو، میرے عزیزو، امام علی الجواد النقی وہ بھی جنتی نے، اور امام تقی وہ بھی جنتی نے، امام حسن عسکری وہ بھی جنتی نے۔ تو بھی کہہ ہے ابو بکر بھی جنتی ہے، ابو بکر دا بیٹا بھی جنتی ہے، عمر بھی جنتی ہے، عمر دا بیٹا بھی جنتی ہے۔ اگر چاہنا اختلاف ختم ہو جائے، اور جنیاں مرضی میٹنگاں کر لو، جنیاں مرضی جناب پریس کانفرنس کر لو، شیعہ سنی اتحاد کدوں ہوئے گا؟ جدوں اسی صحابہ کرام دے بارے یہ عقیدہ رکھاں گے، اور صحابہ کرام دے بارے اسی اس بات دا اعلان کران گے جنہیں نبی دے صحابہ نے، وہ سارے دے سارے جنتی نے۔ میں نہیں کہہ رہا، مالک کائنات نے فرمایا، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ اے جی صحابہ اکرام اہل بیت نو چنگا نہیں سمجھ دے رہے، صحابہ اہل بیت دے نال برا سلوک کر دے رہے۔ میرے دوستو، میرے عزیزو، آؤ میں تمہیں ایک واقعہ سناوا، ایمان تازہ ہو جائے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی
اچھی رضی اللہ تعالی عنہ. حضرت عبداللہ بن عباس کون نے؟ مفسر قرآن نے. حضرت عبداللہ بن عباس کون نے؟ اوہ اہل بیت دے وچوں نے. حضرت عبداللہ بن عباس کون نے؟ بہت بڑے فقیہ نے. حضرت عبداللہ بن عباس کون نے؟ اہل بیت دے وچوں نے. حضرت عبداللہ بن عباس فقیہ امت نے. حضرت عبداللہ بن عباس کون نے؟ اہل بیت دے وچوں نے. انہاں دے والد محترم حضرت عباس رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچا جان نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور حکومت بارش نہیں ہو رہی این جی جناب جیسے ہون گرمی ہے نا شدت دی گرمی ہے اور جناب حبس دا موسم ہے گرمی دی شدت حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عباس دے کول گئے سارے مل کے کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ حضرت عباس دے کول گئے اور حضرت عمر جا کے کہہ لگے سنیا جے تسی آندے ہو صحابہ کرام نے اہل بیت دی عزت نہیں کی تھی صحابہ نے اہل بیت دی توقیر نہیں کی تھی صحابہ اہل بیت نو چنگا نہیں سمجھتے رہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عباس دے کول گئے نبی پاک اسلام دے چچا جان دے کول گئے اور جا کے بڑے ادب دے نال گزارش کی تھی اگے بارش نہیں سنا ہوندی اسی نبی پاک اسلام نو آندے سا تشریف لیاؤ دعا کر دیو آسمان تو اللہ دی رحمت ہو جائے نبی پاک دنیا تے نہیں رہے آپ تشریف لے گئے اور تسی نبی پاک اسلام دے چچا جان ہو اور تسی اہل بیت دے وچوں ہو تسی آپ دے چچا جان ہو تسی نبی پاک اسلام دے اہل بیت دے وچوں آؤ ساڈے نال بار کھلے میدان چ دعا ہی کر دو اللہ آسمان تو رحمت دی بارش پا دے حضرت عباس اہل بیت دے وچوں نے حضرت عمر حضرت عباس نو چیچا سپیشل بلان دے اور بلا کے دعا کروان دے اور حضرت عباس دعا کر دے اللہ آسمان تو رحمت دی بارش نازل فرما دیں دے میرے دوست میرے عزیزو اے واقعہ سنن تو بعد کیا ساڈا شک دور ہویا کہ نہیں ہویا کہ صحابہ اہل بیت نال محبت کردے رہے صحابہ اہل بیت دے نال پیار کردے رہے اور صحابہ نے اہل بیت نو چنگا سمجھیا یا معاذ اللہ مندا سمجھیا اوے حضرت عمر حضرت عباس نو دعا واسطے سپیشل بلاوندے ویکھو اگر میں کسے نو بلاوا میرے دل دے اندر اون دی عزت ہوے گی تے میں اونوں بلاواں گا نا تسی کسے نو بلاندے ہو علاقہ دا خطیب ہے امام ہے قاری صاحب دعا فرما دیو خطیب صاحب دعا فرما دیو تواڈے دل چ اس خطیب امام اور قاری دی عزت ہے تسی خطیب نو سادے ہو بلاندے ہو اندے کولوں دعا کرواندے ہو پتا یہ لگا صحابہ کرام دے دل دے اندر اہل بیت دے بارے کوئی کدورت نہیں سی اہل بیت دے بارے کوئی نفرت نہیں سی اہل بیت دے بارے کوئی دل چ حسد اور بغض نہیں سی بلکہ صحابہ اور اہل بیت مل کے بولو ایک ہی سن کی سن ایک ہی سن مالک کائنات نے اس بات کا اعلان فرمایا اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بینهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود ذلك مثلهم فی التوراۃ مثلهم في الانجيل فرمایا او آپس دے اندر نرم دل سن کافران دے واسطے بڑے سخت سن آپس دے اندر پیار کرن والے محبت کرن والے آئیے ذرا دوجا واقعہ سنیے حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر سب کو رضی اللہ تعالی عنہ کون عمر نے نبی پاک سلام دے خلیفہ ثانی نے عمر رضی اللہ تعالی عنہ انہ دا بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایک دن حضرت عمر نے کی کیتا کوئی مال غنیمت جو مال آیا پیسے آئے اور اس مال غنیمت دے وچوں نا 1000 روپیہ اپنے پتر عبداللہ بن عمر نو دیتا اور 5000 روپیہ حضرت حسنین کریمین نو دیتا ذرا گل سنیا جے 1000 روپیہ اپنے لخت جگر نو اپنے بیٹے عبداللہ بن عمر نو دیتا اور 5000 روپیہ حضرات حسنین کریمین نو دیتا اور جنہ دے بارے مالک کائنات دے پیارے پیغمبر نے فرمایا حسن و حسین تے میرے دنیا چ جنتی پھول نے
حسن و حسین میرے دنیا جنتی پھولنے، اس قدر محبت اور اس قدر پیار۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صحابی نے بیان کر دینے، ایک دفعہ میں آپ دے گھر چلا گیا ملاقات کرنے واسطے، میں جا کے دستک دیتی، آپ بات تشریف لے آئے، سردی دا موسم سی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے جسم تے چادر لئیے اور چادر دے تھلوں کوئی چیز ابری نمایاں نظر آ رہی ہے۔ میں پوچھے اللہ دے نبی جی، اے تہانوں تھلوں چیز ابری ابری نمایاں نمایاں کیڑی نظر آ رہی ہے؟ آپ نے انج اپنی چادر مبارک کھولی، حضرت اسامہ بن زید صحابی رسول اندرے، میں اپنی اکھاں دے نال ویکھیا، ایک پاسے حسن نے تے دوجے پاسے حسین نے۔ اچھی دل کے کہہ دیو رضی اللہ تعالی عنہما، ایک پاسے حضرت حسن نے اور دوجے پاسے حضرت حسین نے۔ میرے دوستو، میرے عزیزو، کس قدر محبت ہے اور کس قدر پیار ہے! اہے جی، یہ تو حضرت حسن دا نام نہیں لیندے، حضرت حسین دا نام نہیں لیندے، حضرت علی دا نام نہیں لیندے، یہ حضرت فاطمہ دا نام نہیں لیندے۔ اور سن رہے ہو نا، ساڈے کولوں اسی نام لے رہے ہیں کہ نہیں؟ انہاں دی عظمت بیان ہو رہی ہے کہ نہیں؟ کہ تسی حضرت صدیق دے بارے یہ بات کہو، لو جی حضرت صدیق دے دور دے اندر اہل بیت رول گئے، حضرت صدیق نے پوچھیا نہیں۔ اور تسی سنیا ہوگا ٹی وی چینلاں تے باغ صدق دا رولا، باغ صدق دا رولا، اہ جی جڑا باغ صدق سی نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وراثت سی، او حضرت صدیق نے اون دے تے مل مار لی، لفظ سنیا دے اون دے تے مل مار لی، حضرت علی نو فاطمہ نو باغ صدق دا حصہ دتا ہی نہیں۔ تسی ٹی وی تے ذاکرہ کولو چور سنیا ہوئے گا، لو جی حضرت صدیق نے حصہ نہیں دیتا، باغ فدق تے قبضہ کر لیا۔ میرے دوستو، میرے عزیزو، باغ فدق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑی وراثت چھڈی ہے، باغ فدق او حضرت صدیق دے کنٹرول دے اندر سی۔ کیوں سی؟ حضرت صدیق فرما لگے، علی، فاطمہ، تسی قابل احترام ہو، قابل عزت ہو، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں تانوں حدیث سنا لگا، آپ نے فرمایا سی، انبیاء جڑی بھی چیز دنیا تے چھڑ کے جاندے نا، وہ وراثت نہیں ہوندی، وہ وراثت نہیں ہوندی۔ میں مکان چھڑ کے گیا، میرے پتراں دے نام، تیاں دے نام وراثت ہو جائے گی، تسی پلاٹ چھڑ کے گئے ہو، جائیداد چھڑ کے گئے ہو، تہاڈے پتراں دے نام منتقل ہو جائے گی، وراثت بن جائے گی۔ اور نبی جڑی چیز چھڑ کے جان، مل کے بولو، وراثت بندی، وراثت نہیں بندی۔ حضرت صدیق فرما لگے، علی، فاطمہ، تسی قابل احترام ہو، قابل عزت ہو، لیکن میں تہانوں آپ دی حدیث سنا لگا، آپ دا فرمان سنا لگا۔ آپ نے فرمایا سی، ساڈی جائیداد وراثت نہیں بندی، اس واسطے میں تہانوں کس طرح باغ فدق دے چھڈاں، تہانوں کس طرح باغ فدق دواں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دور حکومت آیا، حضرت عمر نے باغ فدق دا حضرت علی نو انچارج بنا چھڑیا، انچارج بنا چھڑیا، کنو؟ حضرت علی نو رضی اللہ تعالی عنہ۔ میرے دوستو، بڑے محبت دے نال اور پیار دے نال اس بات دا جواب دیا دے، اگر حضرت عمر تے علی دی ماذ اللہ لڑائی ہوندی، جھگڑا ہوندا، تے پھر عمر علی نو باغ فدق دا انچارج دین دے؟ اے افواہ کسے دشمن نے پھیلائی ہے، صحابہ کرام دی آپس دے اندر بڑی محبت سی، اہل بیت نال بڑا پیار سی، اس واسطے مالک کائنات نے فرمایا، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ میں عرض کر رہا سا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت عبداللہ بن عمر نو 1000 روپیہ دیتا ہے، اور حضرت حسنین کریم میں نو 5000 روپیہ دیتے نے۔ حضرت عبداللہ بن عمر اپنے والد محترم حضرت عمر دے کول آگے، آگے کہنے لگے، ابا جی، میں تہاڈا بیٹا وا، تہاڈا برخوردار آ۔ حضرت عمر فرما لگے، جی، 1000 روپیہ مینوں دتا دے، اور 5000 روپیہ حضرت حسنین کریم میں نو دتا دے، ان دی وجہ کی ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما لگے، اے عبداللہ، میری گل غور دے نال سن لے، تیرا باپ عمر ہے، انہاں دا باپ علی ہے، تیرا باپ عمر ہے، انہاں دا باپ علی ہے رضی اللہ تعالی عنہ، اور تیرے نانے دا نام ہور ہے، انہاں دے نانے دا نام محمد رسول اللہ صلی اللہ
اچھی یاد مل کے کہو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم تیرے نانے دا نام ہو رہے انہ دے نانے دا نام محمد الرسول اللہ ہے تیری ماں دا نام ہو رہے انہ دی ماں دا نام فاطمہ ہے میں قربان جاواں دیکھو کنی سونی نسبت ہے اور کنی پیاری نسبت ہے حالے بھی کوئی اہل حدیث حضرت علی دی عظمت نو نہیں ماندے حضرت علی دی شان نو نہیں ماندے حضرت حسنین کریم عین دی عظمت تے شان نو نہیں ماندے میرے دوستو پھر ساڈا صبر ہی اور ساڈی دعا ہی ہے اللہ تعالیٰ تمہیں ہدایت دے اللہ تمہیں سمجھ دے صحابہ کرام اور اہل بیت آپس دے اندر اس طرح سن اس طرح ایک سن مالک کائنات نے اس بات دا اعلان فرمایا اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذلک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اور جڑے آپ دے صحابہ نے آپ دے ساتھی نے فرمایا وہ آپس دے اندر ایک دوسرے دے نال محبت کرن والے پیار کرن والے اور دشمنوں دے واسطے بڑے سخت نے میرے دوستو میرے عزیزو آؤ ذرا تیجی بات میں تہانوں سنا دیا حضرت علی رضی اللہ تعالی سب کہہ دو رضی اللہ تعالی عنہ میں دس رہا وا اوے فارمولا دس رہا شیعہ سنی اتحاد کس طرح ہو سکتا ہے سن لو اور میں بڑے افسوس دے نال اور بڑے دکھ دے نال اپنے سنی بھائیاں نو اے بات عرض کرنا چاہنا میرا کوئی دوست اپنی انسٹ محسوس نہ کرے اور اے نہ کرے شاید کاری صاحب نے سانو نشانہ بنایا ہے اور تسی بھی آہستہ آہستہ شیعت اختیار کردے جا رہے ہو جڑے کم شیعہ کردے سن اب پانی منڈنا میٹھا پانی سادہ پانی اے جناب زردے دیا دے گا اے جناب مٹھیائیاں اے کم کون کردے سن اے تے شیعہ کردے سن اور تسی سنی ہو کے تسی یہ کم شروع کر چھڑن ایمان نہ اس بات کا جواب دیا دے کیا حضرت حسنین کریمین نے دس محرم نو حضرت علی دے نام دی سبیل لائی ہے بول دے نہیں جی ہوں کیوں جی حضرت علی دے نام دی سبیل لائی ہوئے حضرت حسنین کریمین نے اور حضرت علی دے نام دا تازیاں نکالیا ہوئے اور حضرت علی دے نام دا تبوت بنایا ہوئے حضرت علی دے نام دیا دودھ دیا پانی دیا سبیلہ لگائیا ہونا اور سنی ہو سنی سنی کی نواندے نے اور جڑا نبی صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کرے انہوں سنی آندے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم اور آپ دے صحابہ کرام دے بچوں کوئی ایک مثال لے آؤ ہاں جاؤ کوئی ایک مثال لے آؤ اہل بیت وچوں کسے ایک دی تاریخ اٹھا کے پڑھو اور امام علی امام نقی امام تقی امام حسن عسکری امام زامن کسے ایک نے ایک کام کیتا ہوئے وہ اپنے کام لگے ہوندے نے تو تسی پیچھے ماشاءاللہ جزاک اللہ کھاندے جاؤ پیندے جاؤ جناب برکت پاندے جاؤ اور میرے دوستو میرے عزیزو اے جڑی حدیث تسی کڑی ہے نا بنائی اپنے کولو جڑا دس محرم نو اپنے اہل بیت تے خرچ کرے لوکاں نو کھلائے ان دی ہر روزی چ برکت ہوندی ہے میں کہیا کیڑی حدیث لکھی ہے کوئی حدیث دی کتاب لیا کے وکھاؤ تے صحیح کوئی دلیل تے لے آؤ ایویں اپنے کولو حدیث بنائی جاندے ہو کڑی جاندے ہو من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار آپ نے فرمایا جڑا میرے وال جھوٹھی گل بنا کے اپنے کولو اپنی واہ واہ واسطے اپنی بلے بلے واسطے اپنے ٹھڈ واسطے کھان واسطے پین واسطے پیسے کٹھے کرن واسطے جمع کرن واسطے اپنے کولو کوئی حدیث بنا کے میرے وال منسوب کرے آپ نے فرمایا ان دا ٹھکانہ اللہ نے جہنم بنایا ہے انہاں ٹھکانہ اللہ نے جنت بنایا اور ساڈے کئی اہل حدیث بھائی وہ بھی جناب بریانی بنائی ہے جی نال دے کراچ میٹھے اے میٹھے چول بنائے نے جی اور نال دے کراچ اوے میرے دوستو میرے عزیزو اہل حدیث بن جاؤ اور سنی مسلمان بن جاؤ ایسی یہ چھڑ دیو اللہ دے فضل و رحمت دے نال ساڈے کول قران ہے ساڈے کول حدیث ہے صحابہ دی زندگی ہے مطالعہ تے کرو دیکھو تے صحیح کیا صحابہ نے اس طرح کیتا ہے اور صحابہ نے دس محرم دا دن اس طرح منایا اے صحابہ دا طرز عمل نہیں
حضرت علی رضی اللہ تعالی عنہ اگر اتفاق اور اتحاد کرنا چاہندے ہو میں تہانوں بڑے پیار دے نال ایک فارمولا دس رہا وا او انہاں میٹنگاں دا کوئی فائدہ نہیں ایک فارمولا حضرت علی دی شخصیت نو لے لو رضی اللہ تعالی عنہ منبر تے کھڑے نے کوفے دی جامعہ مسجد شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ منبر تے کھڑے نے کوفے دی جامعہ مسجد خطبہ ارشاد فرما رہے نے انج لوگ دے بیٹھے جس تسی بیٹھے ہو تے حضرت علی پوچھدے نے مجمع نو مخاطب کر کے اخبرونی من اشجع الناس او مینوں دسو لوگاں چ بہادر تے دلیر کون ہے کون پوچھ رہے نے حضرت رضی اللہ تعالی عنہ لوگوں کو سوال کر رہے نے سارے لوگ کیا لگے جی ساڈے نزدیک تے تسی بہادر ہو ساڈے نزدیک تسی شجاع ہو تسی دلیر ہو حضرت علی فرمان لگے اوئے میں تانوں پوچھ رہا ہاں اخبرونی من اشجع الناس کنز المال دی صحیح روایت نہ ہوئے میں مجرم ہاں حضرت علی فرمان لگے میں تہاڈے کول سوال کر رہا ہاں لوگوں چوں بہادر کون ہے شجاع کون ہے تسی کہہ رہے ہو تسی ہو میں اپنے بارے نہیں پوچھ رہا مینو اس سوال دا جواب دیو لوگوں چوں بہادر تے دلیر کون ہے مجمع کہن لگا لوکی کہن لگے جی سانو تے پھر پتہ نہیں تسی دس دیو حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے سارے سیابہ دے وچوں بلکہ پوری کائنات دے وچوں سب نالوں بہادر تے شجاع اگر ہے سن تے حضرت صدیق اکبر سن اچھی ہویا کہو سبحان اللہ حضرت صدیق اکبر سن رضی اللہ تعالی عنہ میرے دوستو میرے عزیزو اگر انہاں دی آپس لڑائی ہوندی جھگڑا ہوندا پھر حضرت علی حضرت صدیق دا نام لیندے او کدی کسے دشمن دا وی نام لیا اور کدی کسی اپنے پتر دا نام دشمن دے نام تے رکھے میں قربان جاوا حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ نے بیٹا دیتا ہے نام کی رکھے ابو بکر بیٹا دیتا ہے نام کی رکھے محسن اسی طرح حضرت حسن اللہ نے بیٹا دیتا ہے نام کی رکھے ابو بکر عمر عثمان حضرت حسین اللہ نے بیٹا دیتا ہے نام کی رکھے ابو بکر عمر عثمان سیدہ فاطمہ دے نام تو صحابہ اکرام نے اہل بیت نے اپنی بیٹیاں دے نام رکھے نے میرے دوستو پتہ یہ لگا صحابہ دی اور اہل بیت دی آپس بڑی محبت سی آپس بڑا پیار سی اس واسطے مالک کائنات نے فرمایا اللہ فرما دے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدین یبتغون فضلا من اللہ و رضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اللہ پاک نے فرمایا نبی دے یار نبی دے صحابہ او جنہاں دی مثالاں تورات نے او جنہاں دی مثالاں انجیل دے اندر نے او میرے دوست میرے عزیز او میرے بھائیو چوتھا واقعہ میں تانوں سناوا حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شخصیت میں تواڈے سامنے پیش کر رہا اگر اتحاد چاہندے ہو اتفاق چاہندے ہو او فرقہ واریت ختم کرنا چاہندے ہو حضرت علی دی شخصیت تے سارے متفق ہو جاؤ حضرت علی نوں تے سارے ہی ماندے نے میرے بھائی شیعہ بھی ماندے نے بریلوی بھی دیوبندی بھی اہل الحدیث بھی او سارے حضرت علی دی شخصیت تے اتفاق کردے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے دوستو عزیزو اپنی ایک لت چکی ہے اگر گل تے غور کریا دے آج تسی آندے ہو علی مشکل کشا علی حاجت تروا علی ایسے علی خدا علی میں خدا آ گیا خدا علی میں خدا نہیں کی جناب یہ اپنے کولوں گلاں کردے رہندے نے باتاں کردے رہندے نے اوئے حضرت علی صحابی رسول نے حضرت علی دماد پیغمبر نے حضرت علی شیر خدا نے اور جنتی نے مل کے بولو مشکل کشا کون ہے اچھی مل کے بولو مشکل کشا کون ہے اللہ اور حاجت روا کون ہے اللہ دی ذات حضرت علی مشکل کشا نہیں ایک لت اپنی اینج چکی ہے تے دوجی چکن تو پہلے فرما لگے اور لوگوں سن لو علی کول اتنی بھی طاقت نہیں کہ علی اپنی دوجی لت بھی اتے چک لے علی مشکل کشا کس طرح ہو سکتے ہیں علی حاجت روا کس طرح ہو سکتے ہیں اور حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے دوستو واقعہ بڑا معروف ہے اور خیبر کے موقع تھے شیر خدا دی اکھا خراب ہو گیا آپ نے فرمایا میرے صحابیو صبح میں اس
آدمی دے ہاتھ جھنڈا پھڑاواں گا جڑا اللہ اور ان دے رسول دا محبوب ہے پیارا ہے. صحابہ کرام عرض کردے رہے ساری رات سوتے نہیں انتظار کردے رہے صبح ہوئے گی. حضرت عمر رضی اللہ عنہ فرمان لگے میں ساری رات سوتا نہیں جناب سینہ تان کے بیٹھا رہا. صبح ہوئی نا فجر دی نماز ہوئی آپ نے فرمایا صحابہ نو بلایا جائے سارے صحابی آ گئے. حضرت عمر فرمان لگے میں اینج نہ اپنی گردن اینج گردن اچھی کی تھی ہو سکتا ہے آپ مینوں آواز مارن عمر آ جا چنڈا تو پھڑ لے. لیکن آپ نے فرمایا اینا علی ابن ابی طالب سبحان اللہ اینا علی ابن ابی طالب میرے صحابہ میرا علی کتھے آ رضی اللہ تعالی عنہ میرا علی کتھے آ. صحابہ عرض کر دینے ہوا یشتکی ای نہیں ہی اللہ دے نبی دی علی دی تے اکھا خراب نے علی دی اکھا خراب نے مل کے بولو جی دی اکھا خراب ہون وہ مشکل کشا ہو سکتا ہے وہ حاجت روا ہو سکتا ہے وہ کس طرح حاجت روا ہو سکتا ہے پتہ یہ لگا مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے اور بگڑیاں سوارن والا اللہ ہے میرے دوستو خوشیاں دین والا اللہ ہے مصیبتاں دین والا اللہ ہے. بعض لوکی اپنے جناب بازواں تے امام زامن بن لیندے نے بعض لوکی جناب ہاتھ دے وچ رسی پا لیندے نے یہ کہندی ہے جی اے سانو جناب تحفہ ملیا ہے اے اوتھوں لے کے آئے ہاں امام زامن بنیا ہے کہنے واسطے اے جی سانو مشکل تو بچائے گا پریشانیاں تو بچائے گا. اور اگر امام زامن بچان واسطے ہوندا نا تے پھر بینظیر شہید نہ ہوندی مردی نا پھر بینظیر پنڈی دے اندر قتل نہ ہوندی. اگر امام زامن بچان والا ہوندا اندے بھی بازو تے امام زمن بنیا سی کہندے واسطے میں بچ جاواں مرا نہ. پتہ یہ لگا کہ امام زمن بھی نہیں بچا سکدا. مل کے بولو موت کیندے ہاتھ چ اچھی ذرا بولو موت کیندے ہاتھ چ اللہ دے کول زندگی اللہ دی ذات دے کول ہے اور موت بھی اللہ دی ذات دے کول ہے. اس واسطے میرے دوستو میرے عزیزو اگر اتحاد اور اتفاق چاہندے ہو شیعہ سنی اتحاد ہو جائے اسی آنے ہو جانا چاہیے. لیکن میں تہاڈے سامنے شخصیت پیش کیتی ہے حضرت علی دی رضی اللہ تعالی عنہ جنہاں نو سارے ماندے نے انہاں نو سارے انہاں نال پیار کردے نے محبت کردے نے. پھر حضرت علی مشکل کشا نہیں حضرت علی حاجت روا نہیں اور علی قرآن دا قاری ہے علی قرآن دا حافظ ہے علی جنتی ہے. اس واسطے مالک کائنات دی ذات نے اعلان فرمایا فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ پاک فرمانے رہے صحابہ دی اہل بیت دی آپس بڑی محبت سی بڑا پیار سی. حضرات میں آخر تے تہانوں ایک واقعہ سناندا جاواں. ایک دن نا گلی چ کھیلدیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں دا نہ چوڑا ہو گیا حضرت حسین دے نال رضی اللہ تعالی عنہ. اج جس طرح بچے گلی چ کھیلدے نے بچے آپس لاڑی پیندے نے گھر دے اندر بچے لڑ پیندے نے جھگڑا ہو گیا کسے گل تے حضرت حسین حضرت عبداللہ بن عمر نو کہن لگے اے اپنی اوقات ویکھ تو ہے تے ساڈا نوکر ہی نا ہے تے تو ساڈا نوکر ہی ہے ساڈا غلام ہی ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی نو بڑا غصہ لگا حضرت حسین نے ایڈی وڈی گل کر چھڑی ہے میرا باپ خلیفہ وقت وقت دا حکمران اور حسین نے کہہ چھڑا تو ساڈا نوکر ہو ساڈا غلام ہو. حضرت عبداللہ بن عمر نسدے نسدے پجدے پجدے ابا جان دے کول ہے ابا جی اج حسین نے بڑی وڈی گل کر چھڈی ہے. حضرت عمر پوچھدے نے پتر کی کہیا ہے ہائے حسین نو آندا ہے تسی ساڈے غلام ہو تسی ساڈے نوکر ہو. حضرت عمر نے عبداللہ بن عمر دا بازو پھڑیا تے حضرت حسین دے کول لے گئے رضی اللہ تعالی عنہ. اے نہیں کیا عبداللہ جا حسین نو بلا کے لیا گل تو غور کیتی جا حسین نو بلا کے لیا اے نہیں کیا بیٹے دا بازو پکڑے اور پھڑ کے حضرت حسین دے کول چلے گئے رضی اللہ تعالی عنہ. حضرت عمر کہنے کہ حسین اے تو گل کیتی عبداللہ نو ہاں جی کیتی ہے. فرمان لگے ذرا دوبارہ میں نے سنا ہاں کس طرح کیا سی
ذرا دوبارہ کہہ تو سنا کس طرح کیا سی؟ حضرت حسین رضی اللہ عنہ کہنے لگے میں کیا سی، تسی ساڈے غلام ہو، تسی ساڈے نوکر ہو۔ حضرت عمر نے حضرت حسین دا بازو پکڑیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر دے کول لے گئے، روضہ رسول دے کول لے گئے، جا کے کھڑے ہو گئے۔ حضرت عمر فرمان لگے حسین جڑی گل تو اج کیتی ہے نا، اج تسی ساڈے غلام ہو، تسی ساڈے نوکر ہو، قیامت والے دن جدوں اللہ دے دربار چ کھڑے ہوواں گے نا، اوتھے وی صرف اینا ہی کہہ دیں عمر ساڈا غلام ہے، عمر ساڈا نوکر ہے۔ میرے دوستو گل مکائی تے مکدی ہے، جنیا مرضی بدائی جاؤ انج ہو گیا انج ہو گیا، لڑائیاں جھگڑے فتنے فساد اور جنیا مرضی بدائی جاؤ، اسی آنے ہاں اتحاد کرو، اتفاق کرو، کٹھے ہو جاؤ، مل جاؤ، ایک ہو جاؤ۔ دیکھو نا کشمیر دے اندر کس طرح مسلمان پس رہے ہیں، برما دے اندر کس طرح مسلمان تے ظلم اور زیادتی ہو رہی ہے، اور میرے دوستو عراق دے اندر کس طرح مسلمانہ تے ظلم کیتا جا رہے ہیں۔ ایک گل یاد رکھو، مار کھاندے رہو گے، کھاندے رہو گے جب تک اکٹھے نہیں ہو گے، اور اکٹھے کس طرح ہونا ہے؟ ایک اللہ دا قرآن پکڑ لو، دوجا محمد رسول اللہ دی حدیث پڑھ لو، انشاءاللہ اتحاد ہو جائے گا، اتفاق ہو جائے گا۔ یہ دو فارمولے نے، اے دو چیزاں نے، اس تو علاوہ کوئی تیجی چیز اس کائنات چ نہیں۔ ایک اللہ دا قرآن ہے، ایک محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے۔ دیکھو اگر خدا نہ خواستہ اوے ہندو تواڈے تے حملہ کر دے، بے ایمان دعا فرماؤ اللہ انہاں دا بیڑا غرق کرے۔ جڑے مسلمان نے ہندوستان اللہ انہاں دی حفاظت فرمائے، جڑے ہندو نے مسلمانوں کے خلاف نے اللہ انہاں نوں نیست و نبوت فرمائے۔ اگر او جناب نیست و نبوت کرے، ذلیل کرے، رسوا کرے، انہاں بے ایمانوں نوں اڈفورڈ کشمیر چ بھیجی سو، جناب بازو کٹ رہے نے، جسم کٹے جا رہے نے، اور جناب عورتوں کی بے حرمتی کیتی جا رہی ہے، ظلم اور زیادتی کیتی جا رہی ہے۔ میرے دوستو میرے عزیزو، اگر ہندوؤں نے تواڈے تے حملہ کیتا، انہاں یہ نہیں دیکھنا یہ بریلوی ہے، یہ دیوبندی ہے، یہ اہل حدیث ہے، یہ شیعہ ہے، یہ حنفی ہے، یہ مالکی ہے، یہ شافی ہے، یہ حملی ہے، اور یہ فلاں ہے فلاں ہے، انہیں یہ جی نہیں دیکھنا، انہیں تواڈے تے حملہ کرنا ہے۔ مسلمان ایک نے، تواڈا قرآن ایک، حدیث ایک، بیت اللہ ایک، محمد رسول اللہ ایک، صحابہ ایک، پھر تسی اکٹھے تے جمع کیوں نہیں ہوندے؟ اوے چھڈ دو فرقہ واری، چھڈ دیو محرم الحرام دا پیغام، سن لو، ایک ہو جاؤ، اتحاد اور اتفاق قائم کر لو، اللہ دے فضل و رحمت دے نال پوری دنیا تواڈے وال میں نہیں اکھنا ویکھ نہیں سکدی، کہو انشاءاللہ۔ اللہ دے فضل نال کشمیر بھی ساڈا ہے، انشاءاللہ برما بھی ساڈا ہے، اور عراق بھی ساڈا ہے، جتھے جتھے مسلمان نے انشاءاللہ وہ ساڈے نے۔ اگر انہوں تکلیف پہنچ دیئے، ساڈے دل چ درد محسوس ہونی چاہی دیئے، کم از کم چلو اسی جا نہیں سکدے، انہاں واسطے اسی دعائیں کر چھڈیے، اللہ انہاں دے ہاتھ رحم فرما، اللہ انہاں دی حفاظت فرما۔ میرے دوست میرے عزیز ہو، گل اتحاد اور اتفاق دیئے، اللہ دے قرآن تے اتحاد ہو سکتا ہے، اتفاق ہو سکتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی انہ جدو شادی دا موقع ہے نا، شادی دا، آپ نے فرمایا علی اے حق مہر دین واسطے کوئی چیز ہے ہی؟ اللہ دے نبی دی کوئی چیز نہیں، ایک زیرہ ہے گی۔ فرمایا علی جاؤ اس زیرہ نو فروخت کر کے آؤ، بیچ کے آؤ، پیسے لے کے آؤ، فاطمہ نو حق مہر دینا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی نو بازار گئے، میرے دوستو گل تے ذرا غور کریا دے، بازار گئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی دکان ہے بازار دے اندر، حضرت عثمان دے کول چلے گئے۔ حضرت عثمان پوچھ رہے ہو علی جی کدھر تشریف لے آئے ہو، کدھر آئے ہو؟ اے میری شادی ہے آپ دی بیٹی فاطمہ دے نال، حق مہر دین واسطے چیز کوئی نہیں، اے کچھ زیرہ ہے، فروخت کرن واسطے آیا، قیمت لگائی، پیسے دیتے، حضرت علی نے وصول کیتے نا، جان لگے، تھوڑا جا دور گئے، حضرت عثمان نے آواز ماری، علی جی گل سنو۔ حضرت علی آندے نے میرے دل چ خیال آیا شاید عثمان مکر نہ جائے، اینے زیادہ پیسے۔ جدو میں عثمان رضی اللہ عنہ کول گیا نا، حضرت عثمان کہنے لگے علی جی اے پیسے بھی لے جاؤ، اے زیرہ میرے ولو شادی دا تحفہ لے جاؤ، زیرہ میرے ولو شادی دا تحفہ لے جاؤ۔ کون دے رہے نے بولو، کون دے رہے؟ معاذ دشمن دے رہے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی نو زیرہ بھی دیتی، پیسے بھی دیتے، اور حضرت علی دا نکاح اور شادی کران والے کون سن؟ حضرت شیخین حضرت ابوبکر صدیق، عمر،
رضوان اجمعین انہاں نے رشتہ کروایا. میرے دوست میرے عزیزو اگر لڑائی ہوندی جھگڑا فتنہ فساد ہوندا پھر رشتہ کراوندے نکاح کراوندے اور حضرت عثمان پیسے دیندے. میں قربان جاوا جدو نکاح اور شادی ہوئی نا حضرت علی رضی اللہ تعالی عنہ دولہا بن کے آپ دے گھر تشریف لے گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکاح پڑھایا اور حضرت فاطمہ دا ہاتھ حضرت علی دے ہاتھ دیتا فرمایا علی فاطمہ لے جاؤ. اور جو سیدہ فاطمہ نو رخصت کیتا الوداع کیتا آپ فرماندے نے فاطمہ ویکھی میرا علی ماڑا ہی علی کمزور ہی علی کولو ڈیمانڈ نہ کری علی کولو کوئی مطالبہ نہ کری اور علی نو تنگ نہ کری. تیاں والے ہو بیٹیاں والے ہو تہاڈیاں وی بیٹیاں نے تیاں نے جدو بیٹی نو رخصت کر دیو الوداع کر دیو آپ دی سنت نو سامنے رکھیا کرو بیٹی اے فلاں بندہ ماڑا ہی جنہاں تینوں رخصت کر رہے ہیں بھیج رہے ہیں نماز نہ کری مطالبہ نہ کری. پر میں علی جی جاؤ میں شام نو آواں گا. حضرت علی تشریف لے گئے مغرب تو بعد نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے آپ نے جا کے دعا کیتی اور سیدہ فاطمہ دا مٹھا چومیا مٹھا دا بوسا لیا فرمایا فاطمہ الفاطمہ تو بزعت منی فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے جنہیں فاطمہ نو تکلیف پہنچائی گویا انہیں میں محمد نو تکلیف پہنچائی ہے امن اذاہ فقد اذانی جنہیں فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی. اس قدر محبت اس قدر پیار سیدہ فاطمہ دے نال رضی اللہ تعالی عنہا. میرے دوستو میرے عزیزو ایک موقع ہو بھی آیا ہے سیدہ فاطمہ آپ دی خدمت حاضر ہوئیاں ابا جان اے ویکھو کمر تے نشان پہ گئے نے پانی دیا مشکاں چک چک کے ہتھاں دے چھالے پہ گئے نے ہاتھ زخمی ہو گئے نے. مینوں پتا چلیا ہے تہاڈے کول غلام آئے نے نوکر آ گئے نے ابا جی ایک نوکر ہی دے دیو ایک غلام دے دیو جڑا گھر دی صفائی کر لے کدی پانی لیا دے کدی کوئی گھر دا کم کر دے کرے. آپ نے فرمایا فاطمہ تیرے ابے دے وس دی گل ہوندی نا تے سارا جہان میں تیرے تو قربان کر دیندا تو غلام دی گل کرنی اور تو نوکر دی گل کرنی اگر محمد دے واسطے ہوندا محمد سارا جہان تیرے تو قربان کر سکدا لیکن اے جڑے ماڑے نے غریب نے بیچارے جڑے اسلام جنہاں نے قبول کیتا ہے اسلام سے داخل ہوئے نے تے اے تو بعد چوں انہاں دا حق پہلے بندا ہے. میں قربان جاواں آپ نے سیدہ فاطمہ نو ذکر سکھایا اور ذکر دسیا فرمایا فاطمہ اگر تھک جاندی ہے رات نو سون تو پہلے 33 ورا پڑھ لے کر سبحان اللہ 33 ورا پڑھ لے کر الحمدللہ 34 ورا اللہ اکبر اور ایک روایت چوندا ہے آخری دفعہ پڑھ لے کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. فرمایا فاطمہ پڑھنا تیرا کام ہے تیری ساری تھکاوٹاں دور کرنا عرش والے رحمان دا کام ہے. میرے دوستو عزیزو شکوا کر دیو شکایت کر دیو قاری صاحب کوئی ذکر ہی دسو سارا دن تھک جائید ہے ڈیوٹی تے جائید ہے مزدوری کری دیئے اے تسی بھی نسخہ یاد کر کے لے جاؤ رات نو بستر تے سون تو پہلے وضو کرو وضو کرن تو بعد دعاواں پڑھو دعاواں پڑھن تو بعد سون تو پہلے اے ذکر کریا جے پھر دسیا جے تھکاوٹ کس طرح دور ہوندیاں نے اور جناب پریشانیاں کس طرح دور ہوندیاں نے. اللہ پاک دی ذات نے صحابہ کرام دے بارے اس بات دا اعلان فرمایا اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اور کون نبی دے یار جنہاں دے بارے مالک کائنات نے اعلان فرمایا اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. مالک کائنات فرما رہے نے میں انہاں دے دل چ ایمان ویکھیا ہے انہاں دے دل چ تقوی ویکھیا ہے جتھے ایمان ہوئے گا اور جتھے تقوی ہوئے گا انشاءاللہ انہاں دے واسطے اللہ نے جنت تیار کیتی ہے
اور جنت نبی دے یاراں واسطے، نبی دے صحابہ کرام واسطے، اس واسطے اے جڑیاں گلاں نے باتاں نے صحابہ نے اہل بیت دی عزت نہیں کیتی، توقیر نہیں کیتی، چنگا نہیں سمجھیا، اور اہل بیت تے الزام تراشیاں، بہتان بازیاں، انہاں تو باز آ جاؤ، وگرنہ اے فتنہ فساد ودے گا کٹے گا نہیں۔ اگر اتحاد اور اتفاق چاہندے ہو آ جاؤ، حضرت علی دی شخصیت سے کٹھے ہو جائیے، جو علی دا موقف ہے اسی اس موقف تے ڈٹے ہاں قائم، جو حضرت علی دا عقیدہ ہے اسی اس عقیدے تے قائم ہاں، انشاءاللہ پکے ہاں، پھر اتحاد اور اتفاق ہوئے گا اللہ دے فضل رحمت دے نال۔ اور اینے دیاں گلاں، اگلے دن ایک کلپ آیا جی، ایک ذاکر کہہ رہا سی اہ کون آندا ہے حضرت عمر دی شہادت یکم محرم نو ہوئی ہے، اہ کون آندا ہے، انہاں دی شہادت ہے 25 ذوالحجہ نو ہوئی ہے، 25 ذوالحجہ نو ہوئی ہے، اہ میرے کول 10 کتاباں دا حوالہ ہے، او تیرے کول پاوے 500 کتاباں دا حوالہ ہے، جڑیاں کتاباں کو حوالے تیرے کول نہیں سی انہاں کتاباں نو نہیں ماندے، 25 ذوالحجہ نو ہے انہاں دی شہادت ہوئی، ایک ذاکر کہہ رہا سی۔ دیکھو جدوں ایویں دے کلپ، ایویں دے کلپ پون گے، عوام سنے گی، مل کے بولو انتشار ودے گا یا کٹے گا، کیوں جی، اتحاد اور اتفاق ہوئے گا یا اتحاد اتفاق ختم ہو جائے گا، ایویں دیاں گلاں نہ کریا کرو۔ اور ساری دنیا دا اتفاق ہے حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت کدو ہوئی ہے، یکم محرم الحرام نو، یہ دوجی گل کی ہے، جدو اس پہلا دن ہوندا نا اسلامی سال دا، ادو ہے خوشی مناؤندے ہو یا روندے ہو، خوشی مناؤندے ہو یا روندے ہو، دیکھو گلاں کہنے دیاں نے، اور اگر تسی ایویں دیاں گلاں کرو گے پھر اختلاف ودے گا، لڑائی ودے گی اور جھگڑا ودے گا، انہاں گلاں تو باز آ جاؤ، اللہ دے فضل و رحمت دے نال اس کائنات دے اندر اہل الحدیث اہل السنہ اور پوری کائنات دے مسلمان زندہ رہے انشاءاللہ، جب تک زندہ صحابہ کرام دی عظمت تے آنچ آن دواں گے، اچھی بولو، صحابہ دی عظمت تے آنچ آن دواں گے نہیں، انشاءاللہ صحابہ سارے مومن نے، صحابہ سارے جنتی نے، جڑا انہاں نوں جنتی نہیں ماندا وہ آپ جنتی نہیں، اہل بیت بھی جنتی نے، صحابہ بھی جنتی نے، انشاءاللہ زندگی رہی نا اللہ دے فضل نال اے موضوع انشاءاللہ بیان ہوندا رہے گا، تے جدوں مرن تو بعد جنت وچ اکٹھے ہوواں گے تے انشاءاللہ اوتھے ویکھاں گے صحابہ تے اہل بیت انشاءاللہ اکٹھے ہی پانی پیندے ہون گے اللہ دے فضل نال۔ تسی جنے مرضی شوشے اڈاؤ، گلاں کرو، باتاں کرو، اللہ تعالی تانوں ہدایت نصیب فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔